الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سبحان اللہ کہہ دیو نئی روایت پھر بھی گڈی چلتی ہے انشاءاللہ تعالی ابو بکر صدیق رفیق بنیا ابو بکر صدیق رفیق بنیا تے آخر تک نہ ہون جدائیاں دوجا عمر فاروق جرنیل وڈان تے جینے کیتیاں کفر خوب صفائیاں تیجا عثمان جوان سونا تیرا حق شہادتاں پائیاں چوتھا شاہ علی مردہ تیگ پھڑ گئے تے کیتیاں خوب کفر لڑائیاں سچ پوچھو تے انام بہادران تے بانگا آنے خوب سنائیاں نبی و نجمی نبی دے جنتی یار سارے لکھیاں ویچ قرآن گوائیاں بغیر تمہید اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وأجر عظیم اللہ تبارک و تعالی فرماندے نے میں انہاں دے دلاں دا امتحان لیا اللہ پاک فرماندے انہاں دے دلاں دے اندر تقوی تے پرہیزگاری ہے انہاں واسطے مغفرت تے اجر عظیم ہے فرمایا محمد رسول اللہ والذین معهم أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ پاک فرماندے نے محمد اللہ دا رسول ہے تے جڑے او دے ساتھی نے وہ آپس دے اندر رحم دل نے کافراں دے اتے سخت نے فرمایا تسی انہاں نوں ویکھو گے اللہ دی رضا مندی تلاش کر دینے اللہ تبارک و تعالی نو راضی کرن واسطے ہر کم کر دینے جنہاں دیاں مثالاں اللہ نے قرآن چ بھی بیان کیتیاں نے جنہاں دیاں مثالاں اللہ نے تورات
انجیل دے اندر بھی بیان کیتیاں نے۔ اس واسطے میرے عزیز میں شان صدیق اکبر عرض کرنا چاہوں گا۔ کون شان کون صدیق اکبر؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سب تو پہلا بغیر کسی شرط دے ایمان لے آنے والا میرا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اور کون صدیق جنہوں لقب اللہ پاک نے صدیق دا آپ عطا فرمایا ہے۔ میرے نبی معراج کر کے آئے نے تے آکے کافرانو کہنے لگے میں معراج کر کے آیا ہوں۔ کافر کہنے لگے ایک میں ہو سکتا ہے تو معراج کر کے آیا؟ کہنے لگے ہاں میں بیت المقدس چوں ہو کے راتوں رات واپس آ گیا وام تے حضرت ابو بکر صدیق نو لب دینے آندے نے ویک تیرا نبی تیرا ساتھی کیویں دیاں گلاں کردا ہے؟ کہندا میں راتوں رات بیت المقدس وچوں ہو کے آ گیا وام۔ حضرت ابو بکر صدیق کافراں دی زبانی سن دینے تے آندے نے اوے دسو میرا نبی یہ گل کر رہے ہیں؟ کہنے لگے تیرا نبی گل کر رہے ہیں۔ حضرت ابو بکر فرماندے نے میرا نبی گل کر رہا ہے پھر صحیح کر رہا ہے، پھر سچ کر رہا ہے، پھر حق کر رہا ہے۔ آسمانہ دو سے ویلے جبریل آ جاندا ہے، میرے محبوب پیغمبر نو آندا ہے اج دے بعد اللہ نے ابو بکر دا نام صدیق رکھ دیتا ہے۔ اور قرآن بھی آندہ ہے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ قرآن بھی کہہ رہے ہیں میرے نبی تو بعد صدیق دا درجہ ہے۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ شہید ہو جاندے نے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے گل دھیان نال سن لویں۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرے کندھے تے آ کے کسی نے انج کر کے اپنا بازو رکھیا ہے تے حضرت فاروق اعظم دی چار پئی ہوئی ہے، غسل دے کے تے کفن پا کے تے چار پائی تے پا دیتا ہے تے آن والا آگے تے انج کر کے میرے بازو تے میرے کندھے تے بازو رکھ دا ہے تے مخاطب کردہ حضرت فاروق اعظم امتحان کریم فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آندہ ہے اللہ فاروق عمر اللہ تیرے تے رحمت نازل فرمائے گل تیان نہ سنی گل ضائع نہ کریم ادھر ادھر تیان نہ کریم گل نہ کسے نہ کریں گل توجہ نہ سن لویں فرمایا عمر اللہ تیرے تے رحمت نازل فرما دے وے اللہ تینوں معاف کر دے وے میں کئی دفعہ اللہ دے محبوب پیغمبر دی زبان چو سنیا سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کی کہہ رہے ہیں فرمایا میں آیا تے میرا ابو بکر تے عمر آیا میں گیا تے میرا ابو بکر تے عمر گیا میں داخل ہویا میرا ابو بکر تے عمر داخل ہویا میں نکلیا میرا ابو بکر تے عمر نکلیا میرے محبوب پیغمبر نے پہلا نہ استعمال کیتا تے ابو بکر دا کیتا ہے دوجا نہ استعمال کیتا تے عمر دا کیتا ہے میرے نبی اود پہاڑ تے چڑھ جاندے نے دھیان کریم اود پہاڑ ہلن لگ پیندا ہے میرے نبی فرماندے اود پہاڑ رک جا اللہ دے نبی فرماندے اود پہاڑ ساڈے نال محبت کردا ہے اسی اے دے نال محبت کرنے او پہاڑ پتھر وی میرے نبی نال پیار کردے میرے نبی دے صحابہ نال پیار کردے اللہ دے نبی فرماندے نے اود ٹھہر جا تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی ہے ایک صدیق کے تے دو شہید نے اللہ دے نبی فرماندے نے تیرے اتے اللہ دا پیغمبر ابو بکر
تے نال عمر ہے تے نال عثمان ہے میرے نبی دے کول ایک بی بی آئی ہے آخری دنہ دے اندر تے اللہ دے نبی نو آندی ہے تواڈے نال مینوں کم مسئلہ ہے فرمایا بی بی کل آ جاویں تے بی بی آندی ہے سونے جے کل آواں تے تسی نہ ملو میرے نبی فرماندے نے جے میرے نال ملاقات نہ ہوئی تے میرا ابو بکر ہوئے گا میرے ابو بکر نہ ملاقات کر لوں اور آتیں دسا کون ابو بکر ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا گار دا ساتھی بھی ہے اللہ دے نبی دا سفر دا بھی ساتھی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا بھی ساتھی ہے مزار دا بھی ساتھی ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا آخری ٹائم ہے تے مسجد اندر نماز دا ٹائم ہو گیا تے مسجد اندر حضرت بلال آواز لا رہے ہیں الصلاۃ فرمایا سونیا نماز دا ٹائم ہو گیا میرے نبی فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا میرے ابو بکر کو میرے مصلی تے کھڑے ہو کے لوگاں نو نماز پڑھائے سبحان اللہ نہ کہیں کی فرمایا میرے محبوب نے مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا میرے ابو بکر کو میرے مصلی تے کھڑے ہو کے نماز پڑھائے ہوتے حضرت عمر بھی موجود نے حضرت علی بھی موجود نے حضرت عثمان بھی موجود نے حضرت عباس بھی موجود نے بڑے بڑے جلیل القدر صحابہ موجود نے بلکہ حضرت عائشہ نے میرے نبی نو مشورہ بھی دیتا ہے فرمایا سونیا میرے ابو نو نہ کہو عمر نو کہہ دیو میرے نبی فرماندے نے نہیں میری زندگی دے اندر میرے دو بعد ہے یا میرے وفات تو بعد بھی اگر میرے مصلی دا وارث تے ابو بکر نو کہو مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہو میرے مصلی تے کھڑا ہو کے لوگاں نو نماز پڑھائے عمر نو نہ کھڑا کرے آجے میرے ابو بکر نو کھڑا کرے آجے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی وفات ہو جاندی ہے حضرت عمر آندہ ہے میرے نبی فوت نہیں ہوئے عمر کی آندہ میرے نبی فوت نہیں ہوئے جڑا کہے گا فوت ہو گیا دی تون لا دیاں گا تے صحابہ اکرام ایک نبی دی وفات دا غم دوسرا ادھروں سہمے ہوئے نے میرا ابو بکر آیا باروں میرے محبوب پیغمبر دے چہرہ مبارک تے میرے وال ویکھے آجے چہرہ مبارک تے چادر پائیے تے چادر اتار کے دے میرے نبی دے پیشانی تے بوسا دیتا ہے تے فرمایا ہے سونیا دو موتاں تیرے دے اللہ نے جمع نہیں کرنیاں ایک موت لکھی تھی وہ آگئی ہے فرمایا جا کے منبر تے چڑھ گئے اللہ دی حمد و ثنا بیان کی تھی فرمایا من کان یعبد منکم محمدن فإن محمدن قد مات من کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت نال قرآن دی آیت پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائن ماتاو قتلا انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسيجزي الله الشاكرين اللہ تبارک و تعالیٰ دے قرآن دی آیت پڑھی اور جے میں میرا چھوٹا ویر کاری احسان لائی تو انہوں دس رہے اسیم وی جرت والا ہمت والا حضرت فاروق اعظم بڑا دلیر تے بہادر آدمی
جدو ابو بکر صدیق دی زبانی سنیا ہے میرا نبی دنیا تو چلا گیا ہے، حضرت عمر فرماندے نے میرے جسم میری لتاں نے میرا جسم دا پار چکنا بند کر دیتا ہے، لتاں کمزور ہو گیا تے میں تڑم کر کے زمین بیا میں کیا صدقے جاواں۔ اے ابو بکر صدیق تیری فصاحت بلاغتوں تو عمر فاروق دے پلیکھے دور کر دیتے نے، اور میرے نبی دی نبوت دی بغیر کسے شرط نبوت دی تصدیق کی تھی۔ سب تو پہلے ابو بکر صدیق نے میرے نبی دی معراج دی سفر دی تصدیق کی تھی، دے ابو بکر صدیق نے جاج وفات دی تصدیق کی تھی، تے میرے ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اس وعدے اللہ تبارک و تعالیٰ فرمان والذین جاؤ بالصدق وصدق به اولئک هم المتقون اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔ اگے میرا ویر کہہ رہے عظیم شعر پڑھ رہے سی، یہ دانی شہید رحمت اللہ علیہ پڑھ دے۔ شگردی جمع پیار دکھیتی شگردی جمع پیار دکھیتی عمر ساری اندر نظار دبیتی نظار دبیتی اشار دبیتی محمد سونے دوار دبیتی محمد دیاں فوجان قطاران دے ساتھی لیلان دے ساتھی نہاران دے ساتھی او سفر حضرت او گاران دے ساتھی قبر دے ساتھی مزاران دے ساتھی محمد دے صحابہ دی جو کرے بد خوئی صحابہ دی نہیں ہوئی محمد دی ہوئی محمد دی ہوئی تے اللہ دی ہوئی ایسے کمینے نو جاگتے ملنی نہیں ٹوئی محمد دے یارانو جو مندہ سنا سی خدا دی قسم جہنم مجاسیم فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہم اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ صدیق عمر مثالی ہے و صدیق عمر مثالی ہے غنی علی نرال ہے و صدیق عمر مثالی ہے غنی علی نرال ہے اللہ ولی ان کا اللہ ولی ان کا اور وہ اللہ والے ہیں۔ مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُ فِيكُمْ كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أولئك هم الراشدون۔
ماشاءاللہ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میں کیا دنیا دے اندر بھی میرے نبی دے نال ابو بکر صدیق غار دے اندر بھی میرے نبی دے نال تے آج روزے دے اندر بھی میرے نبی دے نال کل حوض کوثر تے بھی میرے نبی دے نال ہوئے گا تے جنت وچ بھی بولے آجے جنت وچ بھی گال موک گی جے میرا ٹائم ہی موک گیا جے جنت وچ بھی اللہ دے محبوب پیغمبر دے نال ہون گے۔ اس واسطے اللہ پاک فرماندے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک سانو صحابہ دی محبت نصیب فرمائے، اہل بیت دی محبت نصیب فرمائے۔ اللہ صحابہ دی زندگی بیان کر دیاں اللہ موت نصیب فرمائے۔ اللہ قیامت نو صحابہ دے قدمہ میں جگہ عطا فرمائے، آمین کہہ دیو۔ اللہ قیامت نو صحابہ دے قدمہ وچ جگہ عطا فرمائے۔ ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر حسن و حسین تے جیڑیاں میریاں بیبیاں آئیاں نے پہنا بیٹیاں تیاں آئیاں نے اللہ پاک انہاں نو حضرت خدیجہ حضرت عائشہ تے حضرت فاطمہ دے قدمہ دی جگہ عطا فرمائے۔ آمین و آخر دعوانا۔